عرش حق ہے مسند رفعت رسول اللہ کے عرش حق ہے مسند رفعت رسول اللہ کے دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی تجھ کو جنت سے کیا مطلب اے منکرا تو دور ہو تجھ کو جنت سے کیا مطلب اے منکرا تو دور ہو ہم رسول اللہ کے جنت رسول اللہ کے ہم رسول اللہ کے جنت رسول اللہ کے وہ جہنم میں گیا جو ان سے مستغنی ہوا وہ جہنم میں گیا جو ان سے مستغنی ہوا ہے خلیل اللہ کو بھی حاجت رسول اللہ کی ہے خلیل اللہ کو بھی حاجت رسول اللہ کی تا حشر لہرائیں گے قبر میں چشمے نور کے تا حشر لہرائیں گے قبر میں چشمے نور کے جلوہ فرما ہوگے جب طلعت رسول اللہ کی دیکھنی ہے حشر میں عزت رسول
اللہ کے تمام تعریفاں حمد و ثناواں اللہ جل مجدہ واسطے جو کائنات دا خالق اور مالک ہے، وحدہ لا شریک ہے، کوئی دی ذات و صفات دے اندر دا شریک نہیں، پوری کائنات اللہ رب العزت دی محتاج ہے، اللہ رب العزت دی سونی ذات کسے دی محتاج نہیں۔ درود لا محدود، بے حد و بے حساب، بے گنت و بے شمار حضور نبی مختار آقا دو جہاں سرور کون و مکان نجر تاباں خواجہ کائنات جناب سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وبارک وسلم دے سٹینڈ ہی پڑھ لو نا اگے کہ میرا حل کرو ذرا۔ حضور نبی مختار صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذات بابرکات اتے درود لا محدود بے حد و بے حساب پیش کرنے تو بعد آدھا میرا موضوع سخن جد الانبیاء حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ دی ولادت باسعادت اور آپ دا ذکر پاک انشاءاللہ العزیز کرن دی سعادت حاصل کرانگا۔ دعا ہے کہ اللہ تبارک و تعالی اپنے پیارے محبوب پیغمبر جناب حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ دے توسل و وسیلہ دے نال اللہ تعالی سارے سارے انتحال تے رحم اور کرم عطا فرمائے۔ اللہ رب العالمین اپنے اولوالعزم پیغمبر جناب ابراہیم علیہ السلام دے وسیلہ پاک دے نال امت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اتے اپنی خاص رحمت اور فضل عطا فرمائے۔ گرامی قدر حضرت ابراہیم علیہ السلام دا ذکر کرنا یہ اللہ تبارک و تعالیٰ دی سنت مبارکہ ہے۔ اللہ رب العالمین نے اپنے نبیوں دا ذکر قرآن دے اندر خود بیان فرمایا اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ رب العزت نے تاکید دے نال پہلے نبیوں دا ذکر کرن دا حکم بیان فرمایا اور خصوصاً حضرت ابراہیم علیہ السلام دا جس وقت ذکر دا معاملہ آیا تے خالق کائنات نے اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم نو واضح طور تے فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم اِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ پیارے محبوب علیہ السلام قرآن دے اندر جڑا اساں اپنے سچے نبی جناب ابراہیم علیہ السلام دا ذکر کیتا ہے تسی انہاں نو یاد کرو اور انہاں دا تذکرہ کریا کرو۔ بے شک وہ اللہ دے سچے نبی سن، اللہ رب العالمین نے انہوں نے بڑی شانہ عطا فرمائیاں نے۔ اللہ رب العالمین نے اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نو خالق کائنات نے جناب ابراہیم علیہ السلام دا خاص الخاص ذکر کرن دا حکم بیان فرمایا اور اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر متعدد مقامات دے اتے جناب حضرت ابراہیم علیہ السلام دا خود بھی تذکرہ فرمایا اور اللہ رب العالمین نے جناب ابراہیم علیہ السلام دے وہ امتحانات جڑے انہوں نے پاس کیتے تے خالق کائنات نے انہوں دا صلہ اور اجر جڑا انہوں عطا فرمایا او دا ذکر بھی اللہ رب العالمین نے قرآن دے اندر خود بیان فرمایا۔ اتوں تک کہ جناب ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے دی جناب اسماعیل ذبیح اللہ دی قربانی جڑی ہے اللہ دے راہ دے اندر پیش فرما دیتی۔ اللہ نے او دا ذکر بھی قرآن پاک دے اندر بیان خود فرمایا اور قیامت تک حضرت ابراہیم علیہ السلام دی یاد نو زندہ رکھ دیا ہویا
اللہ رب العالمین نے قربانی جیسے احکام نبی کریم علیہ الصلوۃ والسلام دی امت دے اتے لاگو فرما کے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی امت نو بھی ایک قربانی دے احکام حضرت ابراہیم علیہ السلام دی یاد دلاندے ہویاں خالق کائنات نے قرآن دے اندر بیان فرما دیتے۔ گرامی قدر، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دی ولادت تو پہلے نمرود جڑا کہ پوری دنیا دے اتے جنہیں حکومت کیتی ہے، جدی 1-2 سال نہیں بلکہ 1000 سال تو زیادہ جدی عمر ہے، اور اس عمر دے اندر انہیں روئے زمین تے حکومتہ کیتیاں نے، اور نمرود نو خواب ہوندا اور خواب دی تعبیر جدوں اپنے دربار دے نجومیاں دے کولوں پتہ کیتا، دربار دے نجومی کہندے نے کہ نمرود تیرا تختہ جڑا وے پلٹاؤن واسطے کوئی ایسا بچہ تیری رایا دے اندر پیدا ہوئے گا کہ تیرا تختہ پلٹا دیتا جائے گا، تیری حکومت ختم ہو جائے گی۔ نمرود نے جدو یہ گل سنی، انہیں کہا کون ہے جڑا میری حکومت ختم کر سکتا ہے؟ انہیں کہا اسی نہیں کہہ سکتے، لیکن سانو اتنا کو پتا وے کہ دنیا دے اندر وہ بچہ جڑا وے پیدا ہون والا ہے، تو انہیں آ کے تیری روئے زمین تو حکومت نو ختم کر دینا ہے۔ نمرود نے جدو سنیا تے کہندا وے کیویں ہو سکتا ہے؟ میرے کو اختیارات نے، میرے کو طاقت ہے، میں 1000 سال تو حکومت پہ کرنا، میرے کو وسائل دی فراوانی ہے، میں وہ بچہ پیدا ہی نہیں ہون دیواں گا۔ جدوں بچہ پیدا نہیں ہوئے گا تو کس طرح میری حکومت ختم ہوئے گی، کس طرح میرا نام ختم ہوئے گا؟ میں اس بچے نو ختم کرنے واسطے ایک محکمہ تشکیل دے دینا، اور محکمے دا صرف کام یہ ہوئے گا کہ جس گھر دے اندر بچہ پیدا ہوئے اس بچے نو قتل کر دین، اور جس گھر دے اندر بیٹی پیدا ہوئے اس گھر دے اندر بیٹی نو زندہ چھوڑ دیتا جاوے۔ میں اس بچے نو پیدا نہیں ہون دیواں گا، لیکن اس ظالم نو یہ نہیں پتا رب عام چیز جڑی ہے جتھے پیدا کرنا چاہے تو رب دے سامنے کوئی چیز رکاوٹ نہیں بن سکتی۔ تو اللہ دا جڑا خاص پیغمبر ہوئے، اللہ جدو انہوں دنیا تے لے ہونا چاہے تو کیڑی چیز کائنات دی جڑا اللہ دے نبی دے ولادت نو روک سکتی ہے؟ لیکن ظالم اپنے ظلم دی طاقت دے ہوتے، اپنے پاور دے ہوتے ہمیشہ تو مان کردہ آیا ہے۔ انہوں اے بے کہ میرے کول طاقت ہے، محکمہ ایسا بنا دیتا گیا کہ اس محکمے دے اندر لوکاں نو، عورتاں نو بھرتی کیتا گیا کہ گھر گھر جا کے پتہ کرو، اگر کسی دے گھر بچے دی ولادت دا وقت ہے، اگر بیٹا پیدا ہوئے بیٹے نو فوری طور تے اس اپنے محکمے نو اطلاع کرنی ہے، اس بچے نو قتل کر دیتا جائے گا، اس بچے نو جین دا حق نہیں، کیونکہ میری حکومت ختم نہ ہوئے۔ اگر بچی پیدا ہوئے پھر انہوں زندہ چھڑ دیا جے۔ ایک محکمہ بنایا، اور وہ محکمہ اپنے لحاظ نال اس وقت جناب کم کردہ وہ اپنے گھر گھر دی تلاشی لیندہ ہے، لیکن اس محکمے نو اللہ تبارک و تعالی نے جدو نیست و نبود کرنا ہوئے، جناب ابراہیم علیہ السلام دی والدہ ماجدہ نو خالق کائنات نے القاء فرمایا کہ تسا اس بستی دے وچ نہیں رہنا، بلکہ تاڑے بچے دی ولادت کا وقت قریب ہے۔ تو جناب ابراہیم علیہ السلام دی والدہ ماجدہ آپ جنگل دا رخ فرما لیندیاں نے، اور جنگل دے وچ ایک غار دے اندر جا کے بغیر کسی جناب مدد تو اللہ دی رضا دے ہوتے متوکل ہو کے اس غار دے وچ چلیاں جاندیاں نے۔ اللہ رب العالمین دے پیارے پیغمبر جناب ابراہیم علیہ السلام دی والدہ ماجدہ جدو غار دے وچ جاندیاں نے، اوتھے جا کے جناب ابراہیم دی ولادت با سعادت ہو جاندی ہے۔ جناب ابراہیم دنیا دے تشریف لے آندے نے، آپ دنیا دے تشریف لے کے آ جاندے نے، اور جناب آپ دی والدہ ماجدہ جس وقت اس جگہ دے اتے جناب ابراہیم علیہ السلام نو چند دن چند گھڑیاں اس جگہ تے ماں دے نال وقت گزاریا، تو جناب ابراہیم دی والدہ ماجدہ نے اپنے بیٹے نو اس جگہ تے چھوڑیا،
آپ بستی دے وچ آ گئیاں اور اللہ دی بارگاہ وچ عرض کردیاں نے سونیا ربا میں تیرے سپرد کر کے جا رہی ہاں. اور اللہ دا قرآن بھی کہندا ہے فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فرمایا جدو تسی اللہ تے کسے بھی کام تے تسی ارادہ کر لو اللہ تے بھروسہ کریا کرو اللہ دی بارگاہ وچ عرض کریا کرو یا اللہ سانو کسے ہور تے بھروسہ نہیں یا اللہ سانو تیری ذات تے بھروسہ ہے. اللہ فرماندا ہے جڑا میرے تے بھروسہ کردا ہے ان اللہ یحب المتوکلین میں بھروسہ کرنے والے نال پیار کرنا وا. بابا نظر کہو گا سبحان اللہ. جناب ابراہیم علیہ السلام دی ولادت بعد شہادت ہو گئی. آپ دی والدہ ماجدہ انساناں دی بستی نو چھوڑ کے تے جتھے صرف خطرہ ہی خطرہ ہے جانور نے حیوان نے درندے نے اس جنگل دے وچ غار دے وچ جا کے جتھے سپ ڈنگ بچھو جناب مارن واسطے تیار ہوندے نے لیکن آپ دی والدہ ماجدہ نے اللہ تے بھروسہ کردیا ہویا جناب ابراہیم علیہ السلام دی اوتھے ولادت ہو گئی. آپ انہاں نو چھوڑ کے آ گئیاں اپنی بستی دے اندر آ گئیاں اور جدوں جناب چند ہفتے گزرے نے تے جناب ابراہیم علیہ السلام دی والدہ دے دل دے وچ خیال آوندا ہے جا کے ویکھاں تے صحیح اللہ نے میرے پتر دے نال کہو جا معاملہ فرمایا ہے اللہ نے میرے پتر دے نال کہو جا معاملہ فرمایا ہے. جناب ابراہیم علیہ السلام دی والدہ ماجدہ اسے نیت نال ہوندیاں نے ویکھیا کہ وہی جنگل ہے وہی غار ہے غار دے سامنے وڈی ساری ایک چٹان پئی ہوئی ہے کوئی اندر آن جان دا رستہ نہیں. آپ دی والدہ پریشان ہو گئیاں کہ یا رب العالمین اتنے دے اندر آن جان دا رستہ ہی بند ہو گیا سونے ربا میرے پتر دا کی حال ہوئے گا یا رب العالمین میں تیرے سپرد کر کے گئیاں. جناب ابراہیم دی والدہ ماجدہ مضبوط ارادے دے نال اسے جگہ تے کھڑیاں رہیاں. اللہ نے آنن فانن چند لمحے تو بعد اللہ نے اس پتھر نو حکم دیتا پتھر جرا غار دے دروازے تو ہٹ گیا. جناب ابراہیم دی والدہ نو شام پہ گئی ہے رات دا وقت ہے تو جناب ابراہیم علیہ السلام دی ماں ویکھ دیا نے کہ غار دے وچ جیڑی اندھیر کوٹھڑی رات دی طرح غار اندھیری ہوندی ہے لیکن آپ ویکھ دیا نے کہ غار دے وچوں اللہ دی طرف نور جگمگ جگمگ فرما رہے ہیں. مبن نظر سارے کہو گا سبحان اللہ. اللہ دے نبی دا ذکر ہوئے پھر اس نبی دا ذکر ہے جدی نسل چو میرے آقا پیدا ہوئے نے پھر اس نبی دا ذکر ہے جنہ دی نسل دے وچوں اللہ نے 40,000 نبی پیدا فرمائے نے. ایک بیٹا آپ دا جناب اسحاق انہ دی نسل دے وچوں جو اللہ نے نبی پیدا کیتے اور ایک آپ دا بیٹا جناب اسماعیل انہ دی نسل دے وچوں اللہ نے ایک کوئی پیارا پیغمبر پیدا کیتا ہے جنہ دا نام اسم گرامی حضرت محمد مصطفیٰ ہے. میرے آقا اپنے جناب ابراہیم علیہ السلام تو لگ کے نبوت دے لحاظ نال میرے آقا حضرت اسماعیل تو بعد نبوت جڑی آ کے دوبارہ جگمگ چمکی ہے وہ میرے آقا کریم علیہ السلام دی ذات آ کے چمکی ہے. میرے آقا علیہ السلام جناب ابراہیم دی نسل دے وچوں آئے اور ایسے جناب ابراہیم دا تذکرہ اللہ نے قرآن دے وچ کیتا ہے میرے آقا نے اپنے فرمان دے وچ خود فرمایا ہے. سبحان اللہ نے کہنے تھا ٹلے نہ پوچھی والا کہو سبحان اللہ. اللہ رب العالمین نے اپنی لا ریب کتاب دے اندر خود ارشاد فرما کے فرمایا وذکر فی الکتاب ابراہیم انہو کان صدیقا نبیّا. اللہ فرماندہ ہے سونے حبیب ابراہیم علیہ السلام نو یاد کرو جنہ دا ذکر اسا قرآن دے وچ خود فرمایا ہے. سونے انہاں نو یاد کرو انہاں دا تذکرہ کرو. میرے کریم آقا علیہ السلام ایہو جہا تذکرہ فرمایا وے فرمایا یا اللہ نماز تیری ہوے گی بندہ نماز پڑھے گا نماز دے اندر جدوں نماز مکمل ہون دے قریب آئے گی میں ایہو
ایگو جیا جناب ابراہیم دا تذکرہ باقی رکھاں گا. لوگ نماز تیری مکمل کر دیا میرے تے بھی درود بھیجن گے جناب ابراہیم تے انہاں دی نسل تے درود بھیجن گے آکھن گے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. میرے آقا کریم نے جناب ابراہیم دا ایگو جا تذکرہ فرمایا وے رہندی دنیا تک لوگ جدوں نماز پڑھن گے درود ابراہیمی پڑھن گے حضرت ابراہیم علیہ السلام دی یاد ہر نماز وچ آوے گی کیونکہ اللہ نے قرآن دے اندر اپنے محبوب نو حکم دیتا وے میرے ابراہیم نو یاد کرو. میرے آقا نے خود بھی یاد کیتا وے اپنے امت نو بھی تلقین فرما دیتی. جد الانبیاء جناب ابراہیم دی جدوں ولادت باسعادت ہو گئی آپ دی والدہ ماجدہ جدوں غار ویندیاں نے چند ہفتیاں تو بعد ویکھیا او گئی غار دے وچوں نور چمک رہا وے. حضرت ابراہیم دی ماں اس غار دے اندر گئیاں نے سوچ دیا پیاں نے پتہ نہیں میرا پتر دنیا تو انتقال کر گیا ہوئے گا انی دیر تک بچے زندہ نہیں رہندے جن اپنے ماں دا دودھ پین پھر زندگی دی روادانی ہوندی ہے پھر زندگی دی روانگی ہوندی ہے. لیکن ابراہیم دی ماں نے چند ہفتیاں تو بعد ویکھیا ابراہیم نو دودھ پلان والی کوئی عورت بھی کول کوئی نہیں بلکہ جنگل دا سامان جدوں غار دے وچ داخل ہوئیاں ویکھیا کہ جناب ابراہیم علیہ السلام نے اپنی انگلیاں منہ چ پائیاں نے. آپ دی ماں نے جدوں منہ چوں انگلیاں باہر کڈیاں ویکھیا کہ انہاں انگلیاں دے وچوں اللہ نے دودھ دیاں نہراں جاری فرمائیاں ہوئیاں. انہاں انگلیاں دے وچوں دودھ بھی آ رہا وے انہاں انگلیاں دے وچوں شہد بھی آ رہا وے. جناب ابراہیم چوس رہے نے آپ دی ماں نے ویکھیا اگے سونے ربا تیرا شکر ادا کرنی ہاں میرے بچے نو زندگی عطا کیتی ہے. عاطف غیبی چوں آواز آندی ہے اے ابراہیم دی ماں اے بچہ تیرا ضرور ہے لیکن اسا اپنا نبی بنایا ہے اے نمرود واسطے اسا او دا علاج کرن واسطے اپنے نبی نو منتخب کیتا وے. اے کوئی عام نبی نہیں. اے تے نقطے دی گل سنو اگر جناب غار دے وچ خلیل اللہ ہون او غار روشن ہو جاندی ہے اس غار دے اندر نور چمک پیندا وے. اور جس قبر دے اندر حبیب اللہ تشریف لے کے آن گے میرے آقا مولا تشریف لے کے آن گے اس مزار دی اللہ نے کتنی کو روشنی رکھ دیتی ہوئے گی. ساڈیاں گناہگاراں دیاں قبراں دے اندر جدوں امام الانبیاء نے خود جلوہ فروز ہونا وے او اللہ دی عزت دی قسم ایک دن واسطے دو دن واسطے نہیں بلکہ قیامت تک ساڈیاں قبراں روشن ہو جانے گیا کیونکہ چاند جنی دیر تک موجود رہے چاند نہیں رہندی ہے اور جنی دیر تک سورج رہے سورج دی روشنی رہندی ہے. لیکن میرے آقا ایگو جے چمک دے گوئے آفتاب بن کے آئے لے. میرے آقا جتے قدم رکھ دیندے لے اتے ایک دن واسطے روشنی نہیں بلکہ قیامت تک اللہ رب العالمین نور ہی نور نازل فرما دیندے. اللہ حضرت فرماندے نے فرمایا تا حشر لہرائیں گے چشمے نور
کے تا حشر لہلائیں گے قبر میں چشمے نور کے جلوہ فرما ہوگی جب طلعت رسول اللہ کی جلوہ فرما ہوگی جب طلعت رسول اللہ کی۔ آؤ میرے آقا کریم دے غلاموں، میرے کریم آقا علیہ السلام دے دادا جناب جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام جدو اس غار دے وچ آپ دا چہرہ بھی چمک رہا وے، آپ نو اللہ نے اپنے خزانہ غیب دے وچوں اللہ نے حضرت ابراہیم واسطے رزق دا انتظام بھی خود فرما دیتا۔ آپ دی والدہ ماجدہ آپ فرما دیاں نے میں اپنے بچے دے کول چند گھڑیاں گزاریاں نے، اس تو بعد پھر میں چھوڑ کے اللہ دے بھروسے تے چھوڑ کے اپنے بچے نو پھر بستی وال آ گئی۔ چند ہفتیاں تو بعد وقت گزردا گیا، جب عام دناں دے اندر بچہ جناب سال چ او دی نشو نما ہوندی ہے، جناب ابراہیم مہینیاں دے وچ اس طرح نشو نما پا رہے نے۔ عام دناں دے اندر جڑا بچہ سالاں تو بعد بچے دا وجود وددا وے، اللہ مہینیاں دے اندر جناب ابراہیم علیہ السلام دے جسم مقدسانو اللہ پروان چڑھاندا پیا وے۔ وقت گزردا گیا، او بھی ویلا آ گیا، آپ دی والدہ ماجدہ محسوس کیتا میرا بیٹا بولن دے قابل ہوئے۔ حضرت ابراہیم دی ماں اسے غار دے اندر تشریف لے کے آئیا، جا کے اپنے بیٹے نو مخاطب کر کے آندیاں نے بیٹا بولتے صحیح، تیری ماں سننا چاندی ہے میرا پتر کیویں بول داوے۔ جناب خلیل اللہ نے سب نالوں پہلے جڑا کلام کیتا ہے او جناب کی آکھیا اللہ اکبر کبیرہ، اللہ سب نالوں وڈا وے، فرمایا سبحان اللہ بکرتا و اصیلا، اللہ دی ذات پاک۔ پھر فرما دینے والحمدللہ حمدا کثیرا، تمام تعریفہ اس خالق کائنات واسطے نے، تمام حمدہ اس اللہ رب العالمین واسطے۔ اے جناب ابراہیم دا اس سب نالوں پہلے دنیا دے کلام کیتا وے، آپ دے کلام دی ابتدا اللہ دی کبریائی ہوتے، آپ دے کلام دی ابتدا اللہ دی تحلیل ہوتے، آپ دے کلام دی ابتدا اللہ دی تحمید ہوتے، اللہ دے شکر ادا کیتا۔ ماں انگلی پڑھ کے جناب ابراہیم علیہ السلام نو بستی دی طرف لے کے آئیاں نے، جدو عورتاں نے ویکھیا بستی والیاں نے ویکھیا، آکھیا بی بی یہ بچہ کون ہے؟ ابراہیم علیہ السلام دی اماں کہندیاں نے اے اللہ نے مینوں پتر عطا کیتا ہے۔ آکھیا اے بچہ اسی تے نہیں ویکھیا، آکھیا اے مخلوق تو اللہ نے انہوں پوشیدہ رکھیا ہوئے۔ جناب ابراہیم علیہ السلام جدوں بستی دی اندر داخل ہوئے لے، اللہ رب العالمین دے پیارے پیغمبر ابراہیم علیہ السلام نے سب نالوں پہلے تبلیغ دا آغاز فرمایا، آپ نے تبلیغ دا آغاز شروع فرما دیتا۔ آج لوگ کہندے نے اسی نبی ورگے ہاں، نبی ساڈے جیسا ہے، میں کیا نانا اللہ دے نبی ابراہیم یا اللہ دے جتنے پیغمبر نے وہ اللہ دی کائنات واسطے وہ بے مثل بن کے آندے نے، بے مثال بن کے آندے نے، انہاں دی مثل بھی کائنات وچ کوئی نہیں ہوندی، انہاں دی مثال بھی کوئی نہیں ہوندی۔ اے تے سارے نبی
نبی نے، لیکن جدو تیرے تے میرے نبی لجپال آقا دی واری ہوندی ہے پھر اسا انج کہنے سونے نہ تیرے جیسا کائنات دے وچ آیا، نہ کائنات دے رب نے کوئی بنایا، نہ تیرے جیسا کائنات دے اندر کسی ماں نے جنم دیتا وے۔ اسا کہنے نہ ایسی زلفیں، نہ ایسا چہرہ، نہ یوں کسی پہ شباب ہوگا، جواب ہوں گے سبھی کے لیکن جواب پڑھ لو نا یار، تانوں پڑھنا نہیں آتا، جواب ہوں گے سبھی کے لیکن نہ مصطفیٰ کا جواب ہوگا، جواب ہوں گے سبھی کے لیکن نہ مصطفیٰ کا جواب ہو۔ حضرت ابراہیم علیہ السلام دی مثل یا دیگر اللہ دے جتنے بھی نبی نے انہاں دی مثل کائنات وچ کوئی نہیں۔ اللہ دے نبیاں دا دنیا وچ کوئی استاد نہیں ہوندا، اے دنیا وچ کسے سکول چوں نہیں پڑھے ہوندے، اے کسی یونیورسٹی دے فاضل نہیں ہوندی، اے کسی یونیورسٹی کو ڈگری ہولڈر نہیں ہوندے، انہاں کو جڑی نبوت دی ڈگری ہوندی ہے نا، وہ ڈگریاں کائنات دیاں ساریاں کٹھیاں کر دیتیاں جان، نبی دے پیراں دے نال لگن والی اس مٹی دے اوتے رکھ دیتیاں جان، ڈگریاں دی حیثیت کوئی نہیں۔ نبی دے پیراں تھلے نالین ہون، نالین دے نال مٹی لگ جائے، اس مٹی دی بھی عزت اللہ دی پاک بارگاہ وچ زیادہ ہے، کیونکہ نبی کو جڑی ڈگری ہے وہ کسے عبادت دے نال نہیں ملدی، وہ ڈگری اوے جنوں رب منتخب کردا وے، اللہ انہوں نبوت دا تاج عطا فرما دیندا ہے۔ نبوت دی ڈگری ایویں نہیں ملدی، اللہ دے نبیاں کولوں ڈگری ہوندی ہے جڑی کسے سکول دے کول نہیں، کسے کالج دے کول نہیں، کسے سکول چوں نہیں پڑھے ہوندے، کسے یونیورسٹی چوں نہیں پڑھے ہوندے، لیکن کائنات دے ہر سوال دا جواب اللہ دے نبی خود عطا فرماندے نے اور دسنا چاہندے نے، اور تہاڈے استاد دنیا دار ہو سکتے ہیں، تسا مخلوق دے شاگرد ہو سکتے ہو، اسا مخلوق دے شاگرد نہیں، اسا خالق دے شاگرد ہاں، اور جڑا رب کو پڑھ کے آیا ہوئے انہوں کسی دنیا دار کو پڑھن تے سیکھن دی ضرورت نہیں، اللہ انہوں علم اتنا عطا کردا وے کہ کائنات دے علم اللہ دے نبی دے سامنے زیرو ہو جاندے نے، اور اے سارے نبیان دے علم اپنی جگہ تے نے، انہاں سارے نبیان نالوں زیادہ اللہ نے سب نالوں بڑھ کے جنہاں نوں علم عطا فرمایا، اور تیرے تے میرے پیارے آقا حضرت محمد مصطفیٰ نے جنہاں دے بارے اللہ دا قرآن کہندا ہے وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ وَقَالَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا، اے سونے حبیب اللہ نے تانوں او کچھ سکھا دیتا تساں جو نہیں سے جان دے، اے تاڈے ہوتے اللہ دا چھوٹا جا فضل نہیں بلکہ بہت بڑا اللہ نے تاڈے تے فضل عظیم فرمایا ہے۔ سارے نبیاں دے بڑے مقام نے، لیکن نبی پاک تو بعد جدا مقام ہے نبیاں دے وچ انہوں جناب ابراہیم کہندے نے۔ نبیاں تے نبی پاک تو بعد جنہیں نبیاں جو جنہاں دا زیادہ معتبر مقام تے مرتبہ ہے انہوں جناب ابراہیم خلیل اللہ کہندے نے۔ مبلغ علیہ سبحان اللہ۔ جناب حضرت ابراہیم علیہ السلام نے جو سب نالے پہلے اپنی بستی دے اندر آپ نے قدم رنجا فرمایا، اپنی بستی دے اندر تشریف لے کے آئے، آپ دے جناب قوم دے لوگ کوئی ستاریاں دی پرستش کر دے، کوئی سورج دی پوجا کر دے، کوئی چاند دی پوجا کر دے، جناب ابراہیم دی ماں جدو اپنی قوم دی طرف اپنے پیارے بیٹے جناب ابراہیم جدو لے کے آئیاں نے، آپ نے ویکھیا رات دا ویلا وے لوگ جڑے نے آسمان دے اوتے ستاریاں نو جناب پوجا کرنے
نے ستاریاں دی پرستش کردے نے حضرت ابراہیم علیہ السلام نے ویکھیا فرمایا ایدی کی کر دے ہو قوم کہندی ہے بیٹا اسی ستاریاں نو اپنا معبود سمجھ لیا جدو جناب چند دی روشنی زیادہ پھیل گئی او جڑے ستارے نے انہاں دی روشنی مدوں پہ گئی حضرت ابراہیم فرماندے نے فرمایا او میری قوم دے لوگو ایسے ستاریاں نو میں کدی بھی اپنا معبود نہیں سمجھ سکتا او جڑے اپنا وجود خود قائم نہ رکھ سکن او معبود نہیں ہو سکتے فرمایا جدو چند نکلیا لوکاں نے آکھیا ابراہیم تو چھوٹا جہا بچہ میں بیٹا ویکھ کڈا بڑا معبود ہے جدو چند دی روشنی پھیلی ہے حضرت ابراہیم علیہ السلام اس چند ملاحظہ کر دے لے آپ نے تبلیغ دا آغاز کیتا وے اپنی بستی دے وچ اپنی قوم دے وچ تبلیغ کر دیاں آپ جناب چند ویکھ دے لے جدو چند دی روشنی اپنے عروج تے آئی ابراہیم ویکھ رہے نے جدو چند دی روشنی دن دی طرف جا رہی ہے ادھروں سورج نکل دا ویلا آ گیا حضرت ابراہیم فرماندے نے ایک ہی بنیا اے تے اپنا وجود بھی قائم نہیں رکھ سکیا ادھر روشنی کٹ دی پئی ہے اللہ نے 7ویں سپارے دے اندر حضرت ابراہیم علیہ السلام دا تبلیغ دا آغاز فرمان دا ذکر خود فرمایا فلما رأى القمر بازغا حضرت ابراہیم نے جدو قوم نو ویکھیا اے چند دی پوجا پہ کر دینے جدو چند نکلیا حضرت ابراہیم نے ویکھیا اے چند اپنا وجود سورج دے سامنے برقرار نہیں رکھ سکیا فرمایا لوگو ایدی پوجا کیوں کر دے ہو جڑا اپنا وجود بھی قائم نہ رکھ سکے لوکاں آکھیا ابراہیم ساڈا ہن وڈا معبود جنوں سورج آکھیا جاندا ہے ایدیاں کرناں نکل لگ پیاں اگلی دن دی صبح دا آغاز ہو گیا حضرت ابراہیم نے سورج نو ملاحظہ کیتا آپ نے شام تک سورج ویندے رہے لوگ پوجا پاٹ پہ کردے نے حضرت ابراہیم کہندے نے اے سورج جدوں نکلیا سی ایدا غور چہرہ سی جدوں دوپہر دا وقت آیا اس وقت ایدا چہرہ بدل گیا ہن جدوں شام دا ویلا آ گیا جدوں غروب دا ویلا آیا اسے سورج دی روشنی بالکل جناب زردی مائل ہو گئی بالکل مدم ہوندی پئی ہے حضرت ابراہیم کہندے نے فلما رأى الشمس بازغة قال هذا ربی فرمایا لوگو تسا کہندے اے خدا وے اے کہنے خدا ہو سکدا وے جڑا اپنا وجود قائم نہ رکھ سکے اے شام نو غت غروب ہو گیا ادا اپنا وجود بھی کوئی نہیں او ساری قوم جناب ابراہیم دے بچپن دی عمر ابراہیم نو مخاطب کر کے کہندی ہے بیٹا تو دس تو ستاریاں نو بھی نہیں مندا تو چن نو بھی نہیں مندا تو سورج نو بھی معبود نہیں مندا پھر تو دس تیرا خدا کون ہے حضرت ابراہیم نے اپنی قوم دے سامنے اے جملے بولے فرمایا انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما کان من المشرکین فرمایا میں انہوں مننا وا جنہیں سورج بھی خود بنایا میں انہوں مننا وا جنہیں چن پیدا کیتا وے میں انہوں مننا وا جنہیں ستارے آسمان دی زینت بنائے لے اللہ دا قرآن بھی کہندا ہے افلا ينظرون الى الابل كيف خلقت والى السماء كيف رفعت والى الجبال كيف نصبت فرمایا
فرمایا اونٹ دی تخلیق وال غور کرو، فرمایا آسمان دی طرف دیکھو، اللہ نے آسمان بلندیاں تے کیویں بغیر کسی سہارے تو قائم کیتا وے، فرمایا زمین تے جڑے پہاڑ نے انہاں پہاڑاں نو ویکھو اللہ نے کیویں زمین دیاں میخاں بنا کے انہاں پہاڑاں نو قائم کیتا، اور جدوں اللہ دیاں قدرت دا شاکار ویکھ لو، فرمایا فذکر انما انت مذکر، پھر اپنے رب نو یاد کرو، اپنے رب دا تذکرہ کرو، اور جڑا کائنات دے ذرے ذرے نو بناون والا وے او دا حق بندا وے، او دی عبادت کیتی جاوے، او دا ذکر کیتا جاوے، انہوں صبح شام یاد کیتا جاوے، او دے تذکرے کیتے جان۔ جناب ابراہیم نے آکیا اے چانو بنان والا میرے اللہ دی ذات، سورج نو بنان والی میرے اللہ دی ذات، اے ستاریاں نو قائم کرنے والی میری اللہ دی ذات۔ اور قوم دے لوگ آندے نے عجیب بچہ وے، ایدی عمر ویکھو، ایدی گلاں ویکھو، فرمایا تانوں نہیں پتا حضرت عیسیٰ علیہ ماں دی گود وچ سن، بغورے دے وچ سن، آپ بول کے کہندے نے او کائنات والے قال انی عبد اللہ، میں اللہ دا بندہ بن کے آیا، وآتانی الکتاب، اللہ نے مینوں کتاب بھی عطا کیتی ہے، وجعلنی نبیا، اللہ نے مینوں نبی بنا کے بھیجیا ہے، جڑے اللہ دے نبی ہوندے نے عالم ارواح چ بھی نبی، ماں دے شکم چ بھی نبی، او عالم دنیا چ آ جان، انہاں دی بچپن دا ایک ایک لمحہ انہاں دی نبوت دے نال ہوندا ہے۔ حضرت ابراہیم نے اسی طرح اپنی قوم دے سامنے تبلیغ دا آغاز فرمایا، میں کہ کسے کالج چوں نہیں پڑھے، کسے یونیورسٹی چوں نہیں پڑھے، بلکہ کدے کولوں پڑھے ہیں۔ اللہ کہندا ہے الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان، اور رحمان کو پڑھے نے، اور جرا رحمان کو پڑھے اور دنیا دے اندر کسے دے کول پڑھن دی لوڑ کوئی نہیں۔ آج کوئی مرزا قادیانی دجال جھوٹے مکار فریبین نبی مندا ہوئے، میں کیا نبی ہوندا ہی ہوئے جڑا کوئی دنیا دے استاد نہ ہوئے۔ مرزا قادیانی نے اپنی کتاباں جو خود لکھیا، میرا ماسٹر مینو کان پھڑا کے ماردا رہا، میں اپنے ماسٹر کو مارا کھا دیا نے، میں کیا جڑا ایکو جان نالائق ہوئے انہوں تے کوئی کلیدی عہدہ نہیں دیندا تے نبوت دا منصب تے ہوئے۔ اللہ فرماندا وے، اللہ بہتر جاندا وے اساں نبوت کینوں عطا فرماونی۔ میرے کریم آقا دے غلامو، حضرت ابراہیم دا بچپن گزرے آوے، ہلے تقریباً 8 سال دی عمر، آپ اپنے گھر دے وچ آ گئے۔ آپ دے والد محترم حضرت طارق رحمت اللہ علیہ، آپ دی بچپن دے اندر ہی آپ دی ڈیتھ ہو گئی، آپ دنیا تو انتقال کر گئے۔ آپ دا چاچا وے جدا نام آزر ہے، اس دا ذکر اللہ نے قرآن چ کیتا وے، اے بت پرستی کردہ ہویا مریا۔ آج کچھ لوگ نے جڑے اس جگہ تے آگے حضرت ابراہیم دے والد دا نام آزر کہندے نے اونا دے والد دا نام آزر سی۔ ساڈا اہل سنت دا عقیدہ نہیں، اہل سنت دا نظریہ وے آزر بت پرست بت بنان والا وے، او دا بت پرستی تے او دا خاتمہ ہویا وے، او ایمان تے نہیں مریا۔ حضرت
ابراہیم دے والد گرامی دا نام حضرت طارق ہے جدا ایمان دے خاتمہ ہویا وے اور حضرت ابراہیم دی او قرآن دے وچ جڑی دعا وے او بھی ایسے چیز دا اعلان کر دی وے لوگوں جڑا مشرک ہوے او دے واسطے دعاواں نہیں کیتیاں جاندیاں مشرک ناپاک ہوندا وے او دے واسطے دعاواں نہیں لیکن حضرت ابراہیم نے اپنے والدین واسطے دعا کر کے دسیا وے میری ماں بھی اللہ نو منن والی ہے میرا باپ بھی اللہ نو منن والا وے آپ کہندے نے رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعائے ربنا اغفر لی ولی والدی یا اللہ مینوں بھی بخش دے میری امی نو بھی بخش دے میرے والد بھی بخشش عطا فرما دے۔ معلوم ہوا حضرت ابراہیم علیہ السلام دے والدین دونوں ایمان والے سن دونوں ایمان والے سن اور انہوں دے ایمان دے شک کرنا بے ایمانی ہے کہ حضرت ابراہیم دے والد دے بارے کہنا جی قرآن دے وچ موجود ہے کہ اللہ نے قرآن دے وچ لفظ اب بولیا وے کہ وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ لفظ اب بولیا وے عربی دے اندر اب جیڑا وے وہ کئی رشتیاں واسطے بولیا جاندا وے اب چاچے واسطے بھی بولیا گیا او دا ذکر بھی قرآن دے وچ موجود ہے اب جیڑا وے وہ سسر واسطے بھی بولیا گیا او دا ذکر بھی میرے مصطفیٰ دے فرمان دے وچ موجود ہے لفظ اب والد واسطے بھی بولیا گیا ایتا ذکر بھی میرے مصطفیٰ دے فرمان دے وچ موجود ہے لیکن قربان جاوا صرف والد لفظ جڑا وے وہ چاچے واسطے والد دا لفظ نہیں بولیا جاندا والد دا لفظ صرف والد حقیقی دے بارے بولیا جاندا ہے جناب ابراہیم نے اپنی دعا دے اندر اے لفظ نہیں آکھیا کہ رب اغفر لی والے ابویا یا اللہ میرے ابوین نو بخش دے بلکہ فرمایا رب اغفر لی والے والدیا یا اللہ مینوں بھی بخش دے میرے والدین نو بھی بخش دے۔ معلوم ہویا حضرت ابراہیم نے ایک دعا کی تھی اپنے ماپیاں واسطے اپنے والدین نے حقیقی واسطے دعا کی تھی پھر اللہ نے اتنی کو پسند آ گئی اللہ نے ہو سکتا ہے اگر ایک دعا ابراہیم نے کی تھی اللہ قرآن سے ذکر نہ کرتا لیکن اللہ نے دعا اتنی کو پسند آ گئی اللہ نے قرآن دے وچ 13ویں سپارے دے اندر جناب ابراہیم دا تذکرہ کر دیا ہویا اللہ نے دعا بھی ذکر کر دیتی اور ساڈے وڈیاں نو اے دعا ایہو جی پسند آ گئی انہیں آکھیا لوگ کوئی ختم دا انکاری ہوے گا کوئی کل خانی دا انکاری ہوے گا کوئی چلیسویں دا انکاری ہوے گا آکھے گا چیزاں جائز نہیں وہ بھی اللہ دے بندیا اللہ دے راہ دے وچ کوئی چیز پکا کے رب دے نام تے اللہ دے بندیاں نو کھلانا اے کوئی گناہ دا کام نہیں پھر اتنے قرآن پڑھیا جاندا وے لیکن پھر بھی اگر کسے دا ذہن ہے اسی انہوں نہیں اٹیک کر دے ٹھیک ہے رب نے فرمایا اصل چیز دے اے دعا وے یا اللہ ساڈے مرنا لے آندی بخشش کروا دے ساڈے بزرگانوں اے پھر دعائے قرآنی دعائے ابراہیمی اتنی کو پسند آ گئی انہوں نے آکھیا التحیات کے اندر اگرچہ ربنا آتینا فی الدنیا حسنہ پڑھنا بھی جائز ہے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یہ بھی پڑھنا جائز ہے اور بھی دیگر دعاوا التحیات پڑھنیاں جائز لے ایسا انکاری نہیں لیکن اس دعا نو اس وجہ تو زیادہ پسند کرنے اس دعا کے وچ اللہ دی مخلوق دا زیادہ بھلا وے اللہ دی مخلوق دی بھلائی ہے اور میرے آقا دا فرمان ہے خیر الناس من ينفع الناس لوگاں وچوں بہترین او بندہ وے جڑا لوکاں نو نفع پہنچان والا ہوے لوکاں دا فائدہ کرن والا ہوے اس دعا دے اندر جدوں بندہ کہندا وے ربی جعلنی مقیم الصلاۃ یا اللہ مینوں نمازی پکا نمازی بنا دے جنہوں سمجھ آئی وہ بولے سبحان اللہ یا اللہ مینوں پکا نمازی بنا دے
یا اللہ میری اولاد نو ومن ذریتی میری اولاد نو بھی پکا نمازی بنا دے. کتنی سونی دعا ہے اپنے واسطے بھی اپنی اولاد واسطے بھی. پھر آکھا ربنا وتقبل دعا یا اللہ میری دعا نو قبول کر لے. پھر بندہ اگے کی آندا ہے ربنا اغفر لی یا اللہ مینوں معاف کر دے. تیرا بندہ تیری بارگاہ کے اندر تینوں سجدہ کر کے اور کچھ نہیں مانگتا. یا اللہ میری معافی عطا کر دے. ربنا اغفر لی یا اللہ مینوں بخش دے. فرمایا اپنے واسطے ہی کلی دعا نہ کر, او ماں پیو دے احساناں دا بدلہ کدوں چکانا ہی اپنے ماں پیو واسطے بھی دعا کر. اگلا جملہ اے وے والے والدیا یا اللہ مینوں بھی بخش دے میرے ماں پیو نوں بھی بخش دے. فرمایا صرف ماں پیو واسطے نہیں وللمؤمنین یوم یقوم الحساب قیامت تک جننے بھی مصطفیٰ دے غلام ہون گے یا اللہ سارے مومنین دی بخشی تے مغفرت عطا فرما دے. دعا میں اور بھی جائز لے انکاری نہیں, لیکن اس دعا ہے کہ علیحدہ ہی چاسے یہ خلاصہ ہی علیحدہ ہے. اپنے واسطے دعا, اولاد واسطے دعا, والدین واسطے دعا, بلکہ پوری کائنات دے صاحب ایمان لوگوں واسطے دعا. اور میرے آقا دا فرمان بھی ہے خیر الناس من ينفع الناس. لوگوں تاڑے چو بہترین ہو بندہ وے جے لوکاں دا بھلا کرن والا ہوئے, لوکاں دے نال بھلائی کرن والا ہوئے تے کسے واسطے بغیر کسی مطلب تو لالچ تو بندہ دعا کرے وہ دی کنڈ پیچھے. اس سے بڑا بھلا کی ہو سکتا ہے, اس سے بڑی خیر خائی کی ہو سکتی ہے. یا اللہ انہوں معاف کر دے جن نے بھی نبی پاک دی غلامی اختیار کی تھی انہوں معاف کر دے. یہ دعا اللہ نے بھی پسند آئی. اللہ نے قرآن سے ذکر فرما دیتا. معلوم ہویا حضرت ابراہیم علیہ السلام دے والدین ایمان والے سن. یہ ساڈا عقیدہ ہے. لوکاں پوسٹاں بنائیاں نے اگر کوئی نبی کچھ کر سکتے تو لوط علیہ السلام دی بیوی جہنم چوں کیوں گئی. اگر نبی کچھ کر سکتے تو ابراہیم دا والد تھا آزر سی انہوں نے نہ بخشوا سکے. اگر کوئی نبی کچھ کر سکتے تو نوح علیہ السلام دا پتر عذاب دے وچ کیوں چلا گیا. میں کہ نوح علیہ السلام دا پتر عذاب جے تاں ہی گیا انہیں نبی نو منیا جو نہیں, انہیں والد سمجھا, انہیں پیو ہی سمجھا, انہیں نبی نہیں سمجھا. اگر نبی سمجھا ہوندا تے جویں دوجے جڑے نے نجات پا گئے نے حضرت نوح علیہ السلام دا پتر بھی نجات پا جاندا. اور یہ کہنا کہ نبی کچھ کر نہیں سکتے. کائنات کی کون سی چیز ہے جو اللہ نے نبیوں کو طاقتیں نہیں عطا فرمائی. قرآن بھرا پڑا ہے, قرآن پڑھتے نہیں ہیں, لیکن ایسی پوسٹیں لگا کر دنیا کو اپنی اندر کی وہ خباثت دکھاتے ہیں کہ ہم نبیوں کے بارے میں یہ نظریہ رکھتے ہیں. اور اللہ کے بندے, اللہ نے قرآن میں کہا کہ عیسیٰ علیہ السلام اپنے ہتھاں چ مٹی لے آندے نے, مٹی لے کے مورتی بناؤندے نے, پھوک مارتے نے, وہ زندہ ہو کے پرندہ بن کے اڑ کے وہ چلا جاندا ہے. یہ تو حضرت عیسیٰ کی شان ہے. تو میرے محبوب کا مقام کیا ہوگا. نبی پاک نے چند دیہڑے سرکار نے ایک لکڑی دے نال ڈھول آ کے نا سرکار نے خطبہ دیتا. اگلا ویلا آیا لوکاں ممبر لے آ کے حضور دی بارگاہ چ ممبر پیش کر دیتا. نبی پاک ممبر وال چلے گئے, خطبہ دے رہے نے تے رون دی آواز ہوندی ہے, رون دی آواز ہوندی ہے. صحابہ پوچھتے نے کون روندا پیا ہے. نماز مکمل ہوئی. میرے آقا فرماندے صحابہ کیوں پریشان ہو, سونے اب یہ جاننا چاہنے روندا کیوں پیا ہے, کون روندا پیا. رون کی آواز ہے لیکن رون والا نظر نہیں ہوندا. میرے آقا فرماندے نے او جڑی خشک لکڑی ہے نا کھجور دی, یہ نال چند دیہڑے میں ٹیک لا کے خطبہ دیندا رہا وا, اج روندا پیا وے سونے مینوں جڑا وے او چھڈ کے تے دوسری لکڑی نال چلے گئے ہو. سونے میرے نال محبت کردے سو, تساں میری پشت اب میرے نال لاندے سو, اج مینوں چھوڑ کے کیوں چلے گئے. میرے آقا نے انہوں کھجور دے خشک تلے لو. فرمایا اگر چاہنا وے تے تینوں ایسے جگہ لا دیتا جانا ہے سر سبز و شاداب ہو جائے گا اور میرے نظار دے سامنے رہیں گا. قیامت تک لوگ تیرے سائے چ بہن گے. اگر یہ چاہنا ہے تو تینوں دوبارہ زندگی دے دینے ہیں. اگر یہ چاہنا ہوئے کہ جنت دے وچ محمد مصطفیٰ دے دربار دے سامنے تو لگا ہوئے تو پھر تینوں زمین چ دفن کر دینے ہیں. جنت دے وچ جتے محمد عربی دا دروازہ ہوئے گا نا محل دا, او دے سامنے تو لگا ہوئے گا. او کھجور دا خشک تنا میرے آقا نے سینے نہ لایا تو حضور نے فرمایا دس کی چاہنا ہے. انہوں نے آکھا میں جنت چ تہاڈے سامنے رہنا چاہنا.
میرے آقا نے پھر اوتے انہوں زمین کھودی دفنا دیتا، وہ اج بھی اوتے ستون بنے ہیں، انہوں آندے نے اس تو مانے ہنانا، ہنانا، وہ ہنانا کا معنی ہوتا ہے رون والا، وہ کھجور دا خشک تنا جدے وچ جان نہیں ہوندی۔ اج لکڑی کسے دے کول ہوے اوتے چ 1000 پھوکا مارو لکڑی نہیں بولے گی، آکھن کے بے جان ہے، لیکن جدے نال میرے آقا دی پشت لگ جائے اللہ انہوں رون بھی دیندا وے، اللہ انہوں زندگی بھی دیندا ہے، وہ گلاں بھی کردا ہے۔ یہ ہور کسے دا ذکر نہیں بلکہ امام الانبیاء دے معجزات نے۔ اللہ تعالیٰ اپنے پیارے محبوب دی پکی سچی غلامی کرن دی تو